بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ کافیاں پہلیاں 10 آیتاں، ایک روایت اندر آخری 10 آیتاں، فرمایا جڑا بندہ پڑھدا تے تلاوت کردا ہے نا اسی من الدجال، اللہ تعالی اس بندے نو دجال دے فتنے کول محفوظ فرما لے گا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ آئیے قرآن پاک دے قریب آئیے قرآن پاک نال پیار کیجئے۔ حضرات ذی وقار جویں قرآن پاک دی تلاوت نو عام کرنا ہے، جویں قرآن پاک دی تعلیم ہر بندے تے حاصل کرنا ضروری ہے، ایویں قرآن پاک دی ہر ایت تے عمل کرنا بھی ضروری ہے۔ سن 47 تو پاکستان بنیا، اج تک 3-3 گھنٹے دیاں تقریراں سی سنیاں، رمضان دے پہلے روزے تو لگ کے آخری روزے تک 30 پارے قرآن پاک دے سنے، لیکن کتنی عجیب بات ہے، جن نے جناب پہلے روزے داڑھی منائیے انہیں آخری روزے 30 پارے سن کے عید والے دن پھر داڑھی منائیے، وہ جڑا پہلے دن شرابی ہے وہ 30 پارے سن کے اینڈ والے دن بھی شرابی ہے، وہ جڑا پہلے پورے پنڈ نو سود دیندا تے لیندا ہے 30 پاریاں دی تلاوت سن کے عید والے دن بھی اودا یہی کار ہے۔ میں پوچھنا چاہنا سی کنج دے قرآن نال پیار کرنے ہاں، اسی کنج دی محبت کرنے ہاں، اور میں علل اعلان کہاں گا کئی ایسے حافظ نے جنہ قرآن پاک حفظ کرم تو بعد حافظ موبائل سینٹر کھولیا ہے اور لوکاں نو گانے تے فلماں تے گندے جناب روز ریکارڈ کر کے تے پرا کر کے دیندے نے۔ مینوں قسم ادھی رات دا وقت ہے، میرا خالق کائنات سندا پیا ہے، اگر اللہ مینوں توفیق دے میں ایسے حافظ دے گربان تو پکڑاں اور انہوں پوچھاں 10 ظالماں تو قرآن حفظ کے واسطے کیتے، اگر تو قرآن حفظ کرم تو بعد لوکاں نو فلماں ہی پڑھ کے دینیاں سن، گانے پڑھ کے دینے سن، پھر 10 تو قرآن پاک حفظ کے واسطے کیتا۔ ایسے ماں باپ اگے گزارش کراں گا خدا اپنے بیٹیاں دی تربیت کرو اور انہاں دے حافظ موبائل سینٹر بند کرو جڑے قرآن پاک حفظ کرم تو بعد گانے سن دے نے یا گانے ریکارڈ کر کے دیندے نے، یہ بڑا غلط کر دے پینے۔ انہاں نو خالق کائنات دی عدالت اندر بڑی سختی ویکھنی پے گی۔ آؤ قرآن پاک تے عمل کیجئے، آؤ قرآن پاک تے عمل کیجئے۔ حضرات نبی پاک دے صحابہ اللہ جاندے قرآن دی ایک قید سن دے سن، زندگیاں بدل جا کر دیاں سن۔ اج اسی کنا قرآن سننے ہاں، سسی ٹس تو مس تک نہیں ہوندے۔ ساڈے لیڈر قرآن پڑھن اور جناب 4 واری کل واللہ پڑھ دے بھل جان، اسی کنج دے مسلمان ہاں اور سانو کنج دا پیار ہے۔ نبی پاک دے دور اندر بادشاہ قرآن سن کے بدل جایا کردے سن۔ اللہ توجہ کرنا، غور کرنا، ذرا اینڈ ویل گفتگو جا رہی ہے میرے یار تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات ذی وقار میرے پیغمبر دے صحابہ ہجرت کر کے چلے گئے نے حبشے دے علاقے دے اندر۔ میرے پیغمبر نے فرمایا جاؤ اس علاقے دے اندر چلے جاؤ، اتھے پہنچ گئے نے۔ اتھوں دے بادشاہ دا نام نجاشی بادشاہ ہے جڑا حضرت عیسیٰ پیغمبر نو منن والا تے بی بی مریم دا احترام کرن والا ہے۔ انہاں دا امیر نبی پاک نے حضرت جعفر تیار نو بنا دتا۔ جدو حبشے دے اندر چلے گئے نے میرے پیغمبر دے صحابہ، ادھر مکے والے اپنے چمچے بھی بھیج دیتے، دعا کرو اللہ چمچیاں کو محفوظ فرمائے۔ انہاں اپنے چمچے بھی کلا دیتے نے۔ وہ نجاشی بادشاہ نو پلا کی کہندے نے انج کرو نا، انہاں ساڈے مکے دے اندر فساد پا دتا، تسی انہاں نو کر دیو تیرے حبشے دے اندر بھی فساد پا دین گے۔ نجاشی بادشاہ بڑا عقلمند بندہ ہے، کہندا انج نہیں کراں گا، انہاں اپنے کول بلاواں گا، رکھن والے ہوئے تے رکھاں گا، کڈن والے ہوئے تے کڈ چھڈاں گا۔ لہذا صبح میرے دربار اندر حضرت جعفر تیار نو بلا جائے۔ حضرت جعفر تیار نو عدالت اندر بلا گیا ہے۔ بادشاہ پوچھدا کیوں آئے ہو مکے دے اندر تے کی تانوں وجہ بنی ہے؟ اللہ اکبر۔ حضرت جعفر فرماندے نے سانو مکے والے مار دینے کیونکہ اسی کہنے ہیں کہ لا الہ الا اللہ۔ وہ کہندا اچھا لا الہ الا اللہ پڑھ دیو، لا الہ الا اللہ
अल्लाह तुहानू सिखाण वाला कौन है? वो कहंदे ने ला इलाहा इल्लल्लाह सिखाण वाले मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने। अच्छा ओ कौन ने जी? अल्लाह दे नबी ने। जब नजाशी बादशाह जरा तवज्जो नाल बैठे, अच्छा वो अल्लाह दे नबी ने जी, अल्लाह दे नबी ने। अच्छा जिहड़ा अल्लाह दा नबी होया करदा है ओदे ते आसमानां तो कुछ ना कुछ उतरिया करदा है। क्या मक्के दे तुहाडे नबी ते भी कुछ ना कुछ उतरिया कि नहीं उतरिया? हजरत जाफर कहते हैं मैं अपने दिल अंदर सोचिया ओ जाफर मौका बन गया, मौका जाया ना कर, मौके तो फायदा उठा ले। मैं जल्दी जल्दी बोलिया, मैं क्या बादशाह बाज मैनू इजाजत दे में ते मैं तेनू पढ़ के ना सुनावा जो साडे पैगंबर ते नादल हुंदा है। नजाशी बादशाह क्यों नहीं, बिल्कुल पढ़ के सुनाओ ना। हजरत जाफर कहते हैं मैं मौके की मुनासबत नाल सूरह मरियम शुरू कर दी है। मैं पढ़दा जा रहा इस मुकाम ते आ गया और मैं वज़कुर फिल किताब मरियम इदिन तबदत मिन अहलिहा मकानन शरकिया वतखदत मिन दूनिहिम हिजाबा व सल्ला इलैहा रूहना फतमस्सद लहा बशरन सविया। अल्लाहु अकबर। अल्लाह कुरान पाक दी तिलावत हो रही है। फरमाया वज़कुर फिल किताबि मरियम इदिन तबदत मिन अहलिहा मकानन शरकिया फत्तखदत मिन दूनिहिम हिजाबा फअरसलना इलैहा रूहना फतमस्सल लहा बशरन सविया قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما ذكيا قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم نك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا فحملته فالتبذت به مكانا قصيا فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وعزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا فأتت به قومها تحمل قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد سبيا قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا अल्लाहु अकबर। अल्लाह हजरत जाफर फरमाते ने जिवें जिवें मेरी ज़बान चो ऐता निकलदियां ने बादशाह दियां अखां चो हंजू पे निकलदे ने ज़ारो कतारां सुजारियां ते बादशाह रोंदा पिया। मैं कुरान पाक दी तिलावत नु मुकम्मल कीता।
اللہ اکبر تے بادشاہ نالے اکھاں دے آنسو صاف کردا ہے تے نالے مکے جو نہ آن والے بندیاں ول منہ کر کے کہندا ہے او جاؤ جتھوں آئے بھج جا واپس چلے جاؤ نہ ایک کتاب جھوٹی ہو سکتی ہے تے نہ اس کتاب والا پیغمبر محمد جھوٹا ہو سکتا ہے اللہ اکبر اللہ کتاب بھی عظمت والی کتاب والا بھی عظمت والا کتاب بھی شان والی کتاب والا بھی شان والا کتاب بھی بلند کتاب والا بھی بلند کتاب دا تعارف تے ہو گیا ہے لو جاندیاں جاندے کتاب والے دی عظمت دے اندر گلہائے عقیدت دے پھول سن لو قال اللہ تعالی الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ لا ریب فیہ ھدی للمتقین وآخر دعوانا